حسین دا صدقہ یا اج قاری دی زبان تے قرآن حسین دا صدقہ یا اج منبر تے بیٹھ کے مولوی تقریر کرے حسین دا صدقہ یا کائنات دے اندر اج دنیا پانی پی رہی تے حسین دے نانے دا صدقہ یا کائنات چل رہی تے حسین دے نانے دا صدقہ یا وہ دنیا والے اج مسجداں دے اندر لوگ نماز پڑھ دے نے اے بھی حسین دا صدقہ ٹائم ہی نہیں موضوع نہیں بڑھنے لگے اچھی بولو ذرا سبحان اللہ کڈا سونا حسین ہے لاجپال آقا علیہ السلام دی بارگاہ اندر جبریل آ گئے میں حسین دی قیمت دسنا چاہنا لاجپال آقا دی بارگاہ اندر جبریل آ گئے آ کے عرض کرنے لگے یا رسول اللہ رب کہندا ہے یہ دوویں بڑے سونے نے ایک جناب حضرت ابراہیم سرکار دے بیٹے ایک آقا حسین یا رسول اللہ رب کہندا دوویں بڑے سونے نے پر ایک سانو دے چھڈو ایک اسی رکھنا چاہنا ہے لاجپال آقا کدی حسین دی بارگاہ دے اندر دیکھ دے نے حسین والے کدی دیکھ دے نے کدی پتر والے دیکھ دے نے فرمایا جبریل رب نو کہا میرا ہی پتر لے جا میرا ہی پتر کیڑے سونے ہوندے نے جناب حضرت ابراہیم علیہ السلام پتر منگ دے 90 سال عمر ہو گئی 90 سال عمر ہو گئی حضرت شعیب علیہ السلام بھی دعاواں کر دے رہے یا اللہ پتر دے دے اور پتر بڑی عظیم نعمت ہے تیسے گلو میاں محمد بخش علیہ رحم کلم فرماندرہ پتران سکھ پتران دی وہ ڈاڈی ہون دی تے آکھن لوگ سیانے کر